سارے مرشد علیہ بیٹھے ہو آخری دو شعر نے در مرشد دا در مرشد دا او خانہ کعبہ تے حج ضروری کریے تقوی رکھ محبوبہ والا تقوی رکھ محبوبہ والا تے چلیں دوارا ملیے صدا بہار آپ کی اس بستی کی نظر آخری شعر ہو اور پھر یار زندہ صحبت باقی صدا بہار سید پور والے صدا بہار روے اس باغ ہے تے کدی خزانہ آوے خوبن فیض ہزاراں تائیں اللہ مسجد بھی نویں بننی ہے خوبن فیض ہزاراں تائیں تے ہر پکھا پھل کھاوے